بسم الله الرحمن الرحيم. اللهم كل ولي كل حجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة. من ساعة الليل والنهار ولي وحافظ وقائد ومناصر ودليل وين حتى تسكنه أرزقا طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد حاضرين مجلس تے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، سارے والدین دے گناہ معاف فرما، سارے مرحومین دے گناہ معاف فرما، اے مسلمان دے خاندان دے جتنے مرحومین اس دنیا تو ٹر گئے درجات بلند فرما، مومنین دے درجات بلند فرما، بے اولادانو اولاد نرینا عطا فرما، ملک حسن رضا گلو صاحب نو مالک ماتمی بیٹا جنہاں نو اولاد دتی ہے نیک صالح بنا، والدین دے نصیب فرما، مومنین دے جو بچے پڑھ رہے ہیں کامیابیاں نصیب فرما، مریضن شفا عطا فرما، ایک مومن مریض ہے مالک شفا عطا فرما، ہر شریف دی عزت محفوظ فرما، ہر عزادار دی بیٹی دے نیک نصیب بنا، سارے پردے والے وارث قائم دجل ظہور. اللہم صلی علی محمد آل محمد. دعاواں دی قبولیت، مجلس آزادی قبولیت واسطے باواز بلند صلوات. اللهم صلی علی محمد آل محمد. انشاءاللہ یکم دو شعبان بستی دیندا بھائی سلیم خان رن صاحب کول ملک دے ذاکر پڑھن والے ڈوڈی عظیم الشان مجلس آزاد انعقاد ہے، انشاءاللہ بانی دی حیثیت مخدوم صاحب بنو کو انشاءاللہ ترائے زکات کو مجلس پاک دی نوکری پیش کرے سا، بہن سونا پتر حسین دلی اکبر ابتدائے مجلس سیداد حوالے دی سالانہ مجلس، اللہ بھائی دے بیٹے دے درجات بلند کرے، بی بی دی مخصوصی کرویندا ہے، این نقصان دی وجہ تو مجلس لیٹ کیتی گئی. میرے عزت والے دو بھائی حاجی عالم عباس پٹی صاحب، بابا سید مرتضی عاشق، میرے بہت ہی عزت والے ویر ہیں، کہیں دے گھر نقصان تھی وے نا، جڑے گھر والے ہوندے نا جج مختار، انہاں کو نقصان دا پتہ لگدا ہے تے او رون شروع کرے میں، انہاں دے جتنے سجن آندے ن او ہر دے آون تے وکھرا وکھرا روندے ن، وکھرے وکھرے بہن کرے میں، کہیں دا جوان جو ٹر پوے او تے غیراں کو دیکھ کے روندے ن، ناراض بندے دیاں ناراضگیاں انہاں نال مک ویندیاں، بھلا چھڑے دین بندے نقصان وڈا دیکھ کے. اللہ تعالی جواناں دیاں زندگیاں دراز کرے، جڑے فطری لحاظ نال جڑی انسان دی فطرت ہے، جڑا ہنجواں نال بندے رومنا ہوندا ہے 12-14 منٹ وقت، اے ہنجواں دا پانی مک ویندا ہے، غم نہیں مکدا اے آنسو مک ویندا. اللہ کرے میں سمجھا لواں تو خیرات مل ویسی، او وقت آون والے سجنا کو حسرت بھریاں نگاہاں نال چپ کر کے روندا دیکھ دین، اے نہیں جو انہاں دا غم مک ویندا کم تھی ویندا، جدا کو بیا انہاں دے دکھ وچ رون لگ ویندے او آپ چپ کر کے بیٹھے رہندے، جتنا ہی چپ بویں ایک واری وقت اچا روندے جس تو باہر بیٹھے بندے صفا سدیاں کر دیں، او ہوندا جنازہ چمن دا ٹائم، چونکہ او آخری صفا روندا ہے، او جیڑا کوئی مرحوم ہوئے ہوتا اس گھر چوں یا اتھے بھیڑی راہ رکیندیاں یا پیو ماں یو جے دکھے وین کریندن جن دے تو اس گھر دا ہر فرد اچھا روندے،
صدقہ پتر دی منگائی گئی ہے علی اکبر دا صدقہ اللہ بھائی حسن رضا کو پتر دے وے جتنے بھائی میرے بھائی سکھ دین اللہ پتر دے وے عقیدت نال منگیا ونجے تے انہاں دے جنازیاں کلی پتر لب اساں وسیلہ بنا کے ہنجواں دا دکھ دا اساں منگنے سریاں قبول ہوندیاں حدیث رسول ہے حسین دے ذکر وچ منگی ہوئی دعا اللہ قبول کر لینا اولاد منگی ونجے ونڈ نال بندے پتر کیوں منگدے پتر جم پوے تب اطمینان دی گزردی ہے وہ بڈڑا تھی کہ مرسا میرا پتر میرا جنازہ چیسی میں کو دفن کرے سی جتنے جوان بیٹھے ہو جتنے نوشاد بیٹھے ہو ایک خواہش نال پتر منگیندا ہے وتو کو نازا نال پلیندا ہے امیر دا پتر کہ وڈی سواری تے ودا ہوے نا تعجب نہ کیتا کرو انہاں کول اساسے انہاں کول جائیداد انہاں کول اتر کے ایہ تعجب ہوندا ہے کہ غریب دا پتر وڈی سواری تے پھر سوچیا کر ایک جوان کرن تے ایک دانا کرن تے پیو ماں دی کتنی محنت کتنا خرچ ہے پتر چھوٹا منگے نہ بال ہوئے نہ دان ہوئے نہ سمجھ تھی کہ منگے پیو لائے دے مہنگے مہنگے کھلونے پتہ ہی ہوندا ہے نہ سمجھے لیکن پیو لاڈ پوری کریندا ہے میرے کول اولاد ہے اساسے ہن کوئی نہ منگا پتر لائے دے ماں لیکن جدہ پتر جوان تھی کہ منگے پتر منگ دے نے یار میں جملے جوان واسطے شروع کیتا ہے اللہ کرے میری بات اترے آغاز مجلس سے تے شام تک بہ کے مٹی تے رونا ہے بلا ہو بلا ہو بلا ہو بلا ہو جدہ پتر جوان ہو کے منگے وط پیو ناز تو پوری کریں دن فخر نل پوری کریں دن اگر نہ پوری کر سکتے ہوں بھائی مالک بندے صادق بھائی گھر وے چھڑے دن زمین دا ٹکڑا ہوئے تو او وے چھڑے دن کچھ نہ ہوئے تو اپنا وجود آپ نو گروی رکھ گئی اپنی جان ویچ کئی بندے مکروس تھی پوندن ڈیرے دار پنچائتی چہرے میرے سامنے اپنے اپنے قبیلے دے سردار بیٹھن اگر کوئی بڑا سمجھاوے نا آکھے یار نقصان نہ کر مخدوم صاحب تے پتر کو سمجھا لے پتر منگ دے رہنے وڈیاں خواہشاں کریں دے رہنے آدھا میں قرض چھڑا لے سا میرے کل ہے جو یو پتر 18 سال شہزادے دی کل ظاہری زندگی ہے 18 سال بھائی عالم پھپھی پالے برکیاں چ پالس بڑے نازا نال پالے اس ایڈے نازا نال پالے اس جو اکبر دے لتھے کپڑے پوتر اون محمد نو پوائس خدا تا رہائت رحم فرماوے اللہ اے آنسواں نو سیدہ دے رومال جگہ دے وے بڑی روحانیت ہے بڑا خلوص ہے ہر اک اشک بار ہو گئی بازار بھیجیا نا تو چہرے تے نقاب کراویا جو میرے اکبر کو کہیں دی نظر نہ لگے 18 سال دی کل ظاہری زندگی ہے سید طالب حسین شاہ دے جملے مجتہد لیول دا عالم ہائی بچپن ہائی تے انار منگس دو سوال ان بابے ایک 5 سال دی عمر چ بے 18 سال دی عمر چ انار منگس تے منگے شاہ جی بے موسم آکھس بابا اکبر دا دل جو میں انار کھاواں علی پور تحصیل نہیں پورے ضلع دے لوگ کٹھے گرد و نواح تو ازادار چہرے میں ویکھ رہے ہیں دور دراز دے مومن میں ویکھ رہے ہیں بے موسم جو منگس حسین آکھے موسم نہیں
رو کیا دے زمان نہیں موسم تے کھاوے تیرا اکبر ہی موسم تے کھاوے آغاز ہی تاں شروع کی تم تھکے ہوئے مجمع چ نہیں پڑھنا چاہی دا اسا ہون آ کے اجاں بیٹھے ہو تھکے ہوئے چ تاں نہیں پڑھین دا جو پردے چ دو ماما بیٹھے اگر کو پڑھن والا نہ سمجھا سکے سامعین دی توجہ نہ ہوے آلیا ما دا مونڈا ہلا کے دی ول جلو نہ ڈٹھا جو نہ سونا کے بلا ہوے ہائے کر کے روون والے اللہ تری آواز ترے اللہ تری بھائی دے درجات بلند کرے خدا راضی ہو ہائے کر چھوڑی کرو ہاں جی واسطے چ نہیں ہائے واسطے ایک جملہ عام ہو گیا جو ہائے دا نال اللہ گواہ بنے لوائے جو لہزان اللہ دا ہے ہائے دا گواہ پردے چ بیٹھے پردہ دا آنسو سیدان دے رومال واسطے ہوئے ہائے معصومہ واسطے ہوئے جدن تو ہائے کریں نا تو پھوپھی تو پوچھ دیئے ہائے کرن اللہ کون ہے میرا کے لگ دا معصومہ ازادار ہے بی بی ادی میرا کے لگ دا ہے ازادار ہے اما لاندا کسدا ڈٹھا نس ہائے ان کی تھی اس جویں موقع دا گواہ ہوئے میں امام حسین دی دی وعدہ کریں دیا میں اتنی دیر جنت اچ نوے سا جب تک انہاں دی شفاعت دی زامن نہ بن سا خدا تری ہائے قبول کرے عرش خدا دہلے اکبر کو نروا مالک موسم نہیں حسین تو محتاج نہیں جڑے عقیدت مند ہاتھ ودا انار جانن میں خدا جانا شریف ازادار ہاتھ ودایا امام حسین علیہ السلام نے اللہ جانے ہاتھ جنت چایا یہ جنت مدینے آ گئی ایک شاخ جس تے پنج انار ان پیو دی جھولی چ پائے کہ ایک حدس میرے تے کوئی اپنے علاقے دا بھائی مرزا بڑا بندہ احسان کرے بھائی عالم میں اگر ادا احسان نہیں لہا سکدا تو کم از کم میں او دا شکریہ ادا ون کرے سا اور بزرگاں تو تربیت ان ملی ہے بجیندا بندہ احسان نہ لہا سکدا ہوئے کہ سردار دا شکریہ تے ٹر ونجے نا تو ادھا احسان ہوندا مک ویندا او سردار ودے رہی اطمینان لے چوندا میں اگر دست شفقت رکھے تا میرا احسان جاتا نہیں میرا شکریہ ادا کیتا نہیں بابے دی داڑی تے ہاتھ رکھ کے بیٹھا دے خالق کو ساڈے نال کیڑا پیار ہے بابا میں ایک سوچا ہے تے خدا پنج بھیجن اتے سجدہ شکر بندا ہے جیڑا ماں دی جھولی تو آزادار ہے پیو پتراں صلاح کیتی ہے ہاں تے پھر غیب وچ آواز ہے حسین تیرا ایک دعوی ہے میں کہندا احسان نہیں رکھدا نہ ماں دا نہ بھرا دا نہ نانے دا میں حسین احسان دا بدلہ احسان چکینا تیں اکبر واسطے ایک انار سوچیا میں پنچ بھیجے میں نو بدلہ احسان چاہی دے مالک منگ میں احسان دا بدلہ احسان چکے سا آواز توحید آئی اگر ایو تیرا پتر علی اکبر میں نو دین واسطے پوے لوڑ تے منگا بے موسما پیارا تا نہ کرے سے بہلا ہوئے ہائے کر کے رومنا لے آدھے تو اکبر سوچیا ہے میں نال عباس دے سا میں قاسم دے سا میں اول دے سا میں محمد دے سا میں اوئی دے سا جڑا ماں دی جھولی ہے بہلا ہوئے خدا راضی ہوئے ہر بندے دا ذہن کر بلائے اوکھی منگائے پتر نہ ہوئے کو قیدی ہوئے کو مریض ہوئے ہر بندہ جھولی پھیلاوے ایک منٹ دا جملہ تیرے سمجھاون امادہ کرن واسطے آخری کھلوتے تک میں چاہنا جو بندہ علی اکبر دی مکان شامل ہو ماتمی جوان منصوبی شہزادے دے نام نال جویں سبیل باب الہوائی دے نام نال وفا سرکار وفا دے نال منصوبے ایویں طرح علی اکبر دی ستر سیدہ دی ستر یہی فقط جوان واسطے چھویں بادشاہ کولوں نا کہیں من کے سائل پوچھے مولا دنیا دی مٹھی شاید امام فرمایا اکھی آنسو نال بھری گئی چھویں میں جس دے نام نال سری فکا ہے
اکھیں بھریج گئیں تے فرمائیں دنیا دی مٹھی شاہ کسے بڈھڑے پیو کولو جوان پتر دا ہونا باپ کولو جوان دی موجودگی اے دنیا دی سب تو مٹھی شاہ اللہ تیرے پتراں دی زندگی کرے تا سخت نہ لایا کرو پیو ماں نال میرے بھائیو تیری اکھیں چاسوں اج یہ جے دور آ گیا جو پیو سخت چ علاوہ تے پتر رسپو میں بولنا چھوڑ دینن وقت پیو منے دے ودے انن معصوم پہ فرمائیں لو بڑا خوش نصیب باپ ہے جن دے کول جوان پتر موجود ہے اچھا ہنجو دیکھ کے سائلا دے مولا دنیا دی کوڑی شائے صادق امام دا امام گلے چاہے داڑی ہنجو نال پس گئی فرمایا مشکل سوال پوچھ ائی دنیا دی کوڑی شائے بڈھڑا پیو تے جوان پتر دا جنازہ اتھے تسا ہائے کیتی ہے شلا آمین ہوئے میں تے دعا منگدا رہنا اللہ کہیں دشمن کوئی جوان دی موت دا صدمہ نہ دکھا خدا تری ہائے قبول کرے اللہ رحم فرماوے یار اس دنیا تے کوئی ایسا گھر نہیں جس گھر نو شجی موت نہیں روایا بلے پیو ماں دا جنازہ چاہیو یا وزن بھلا چھڑے نن جوان دے جنازے دا وزن نہیں بھلدا ساری زندگی او کمرہ جھکویں نہیں او کندے تھک ویلن جڑے گھروں ایک جوان دا جنازہ چھالویں دوجا سوال علی اکبر کیتا ہے 18 سال دی عمر ایک آئے تجری ڈاویں دی ڈمی اللہ درجات بلند کرے میرا بابا مرحوم حاجی عاشق حسین قیامت او پڑھ دین جلے موت بازار گرم کر لے 50 صحابی امام حسین علیہ السلام دا شہید ہو گیا علی اکبر بابے دے کول کھلوتا ہے ادے بابا میں کفن پبا علی اکبر نے کفن منگیا ہے امام حسین پتر دی لاندی مس چمی ہے تے آکھے کفن جو منگن آیا کھڑے میرا سونا بچڑا ولی فقط باپ نہیں پتر دا ولی فقط باپ نہیں ماں بھی ہے کلا پیو دا حق نہیں جوان پتراں تے حق ماواں دا ہی ہوندا ہے میں تے کو کفن پوا کے ضرور ٹو رہا جے تیری ماں موجود نہ ہوندی پہلے ونج ماں تو اجازت لے کیا مخدوم صاحب ہوندے الفاظ ان کو پتھر نہیں ہوندے جیں دا گوشت دا کلیجے او دی بے ساختہ ہے نکل سی قدماں تے ہاتھ لا کے دے بابا ماں تو میں رات دی اجازت لے لئی بھلا ہوئے جائیں آئے کی تھی جڑا نہیں کر سکی ہے سمجھا چھوڑا امام عدل اکبر آلیہ تے کو پالے ہے میں تے کو ماں تو اجازت لون دا کیا ہے قدمہ تے ہاتھ لا کیا دے بھلا ہوئے چاچے علمہ آلے دا بھلا ہوئے چاچے عباس دا جائیں راتی ماں نل میں نو ملائے تے بابا ہے جڑا میرے بدل تے کمیز ہے جڑا لباس ہے اے میں کو میری ماں پوائے آپ خیمے نے دروازے تے کھڑی ہے میں نہ کہ جے باپ اجازت نہ دے تا اشارہ کریں میں باہر لگی ایسا فرمائے جے ماں ٹورے ہی تا آ جڑا لباس تے کو ماں پوائے میں نو کفن اچ بدلا بزرگ پڑھ دین بے قرآن دیاں ایتا لکھی ہوئیاں امام حسین کو کفن اچ بدلے کیویں ملک صاحب اگر زندگی ہی تو سکے میت کو کفن پویندہ رٹھا ہوئے امام حسین سب تو پہلے گرے بان چاک کیتے ماں شکر دی تسبیح پڑھی ہے سجا پاسا کمیز دا چاک کیتا ہے مخدوم سے ماں پھر شکر پڑھی ہے میرا پڑھنا شوکھا تیرا سننا شوکھا کھبا پاسا کمیز دا پڑھے ماں الحمدللہ پڑھی ہے ماں کمر بند بدھیندہ ڈٹھا ہے تو شکر پڑھے ہے عرب تا امامہ رکھ دن سار تے امامہ گول ہوند ہے علی پورا لے حسین پتر کو پگ کیوں بدھوائیے پہلے تا ونڈ کر چھوڑا پگ تاں بدھائیس جو پگ بغیر کفن مکمل نہیں ہوندا پردے دارا نہ کس قرآن پڑھو آلیہ میں پتر دا کفن مکمل کرا کہیں بی بی سورہ یاسین چاچا بھلا ہوئے کہیں سورہ مزمل کہیں سورہ مدثر جہاں دے ہاتھ اللہ ماتم واسطے بنائل ہائی کرے تے ہاتھ سینے تے لیا ہوئے ادھے آلیہ پردے دارا نہ قرآن بند کر کے دعائتن دراؤن کل نفس ذائقت الموت قالوا انا للہ خدا راضی ہو اللہ رحم فرمائے کفن پوا کے
انج تیار کر لے اس جویں دین دے کو دفناون ہوے اکبر دی سواری دا نام عقاب شبیر رقابہ نپ کے سوار کرائے تو سا رونا ہوے تذاکر دے محتاج ناراض نہ ہوے آئے لہجے دے محتاج نصر دے بند دے کوئی لفظ ہاں کو لگدا تے ہن جاندی ہے ایویں تے کوئی نہیں رونا تم سے محتاجی ہے نا ماتم کرنا ہوے ہلکے دے محتاج نوہے دے محتاج شبیہ دے محتاج پہلا گریہ اور ماتم بغیر ذاکر دے داہویں دی دھمی کربلا خیمے نہیں سمجھا سکیا میں امام حسین دے ذاکر بیٹھن بڑے عزت والے ذاکر بیٹھن پورے ملک وچ انہاں دا تعارف کراونا نہیں پوندا جتا جتا شیعہ تباہ دینا کو جان دیئے بھائی جان پتر ویندا پیا ہوئے زواری تے جوان پتر ماں بھین پیو گھر دا فرد او کو اون انداز نال الوداع کریندا گل لگ دین ویندا زواری تے پیو دے سجن رون دے کھڑو حادثیاں دا ڈر ہوندا پتر مزدوری تے ویندا پیو ہوے بہر دے ملک پتا ہوے اس چار سال نہیں آونا اس پنج سال نہیں آونا گھر والے اویں الوداع کر دین اکبر آیا کفن پا کے صاف دستا پیا ہائی اس وجنا ہے تے واپس نہیں آونا خدا رحم فرماوے یار جندے ہاتھ آزاد ہیں چمیٹ پردہ دار جے اکبر دے چگرد حلقہ بنائے جڑے سید بیٹھے ہو میں غیر سید آنو کرانی دے پتران جڑا نوہ دی ستر آئی سب تو پہلے اس ماں آ کے علی اکبر دا سینہ چمی آئے ادیوا محمد آ میں آپ پتہ سمجھا کے پڑھے آئے شاید یا میرے سمجھا ونچ کوئی کسر رہ گئی یا تیری توجہ نائی سیدہ دا اللہ صحت علی زندگی دے وے جدہ سینہ چم لے آئے اکبر آدھے اما 18 سال میں نو برکیں اچ پلین دی رہی اما جدہ گھر ولدہ آئے یا میری داڑی چم دیا وے یا پیشانی چم دیا وے یا میرے ہاتھ چم دیا وے آج میرا سینہ کیوں چمے آئے خدا راضی ہوئے اللہ پتران دی زندگی کرے این بلدے بائیں چاہ کے جنازے اتھروں دل اوکھی دعا ہر بلدہ آغاز مجلس ہے تو شام تک گریہ کرنا ہے پڑا علی اکبر دی تیاری تری ہائے نہ نکلے آدھی اکبر 18 سال میں وے دی رہیا تہجد مسلح تیرا بابا تیرا سران دی وی چھیل دہا ہر دو رکعت نماز پڑھن دے بعد سات وار بھلا ہوئے میں نوکر چاچا ہر زدار دا میں نوکر آ دیئے آج پیو ہاتھ نال کفن پوائے میں تیرا سینہ چمیا شالا تیرا سینہ دشمن دیوار تو محفوظ روے جی میں ماما دعا کر کے پتران پردیس ٹرین دیا بہور الغمال لکھے آئے میدان کربلا چھتی وی دل شہزادہ علی اکبر دے آزادارو جلدے چونی وی دے خیمہ دے اندر میں چار وی دے سنا کے اپنے بھائیاں لو ممبر دے کے جا رہے بھائی مرتجا اللہ پتران دی زندگی کرے بزرگ پڑھ دے آئے جیری ماں 18 سال سکھ دی رہی پالن علی تو بعد سکی ماں ملن آئیے آدھی اکبر آج آلیا دے وید میں نو لہ دی ماں سچما جیندے ہاتھ آزاد ہوئے او جیڑے کڑیل جوال چم دی پوتر نو رہی وہدی آلیا دو رہی مطا آلیا نرا دار دا نوکر جوانی مانو یار میں نوکرال ہاتھ نہ جوڑو یار ہاتھ اللہ ماتم واسطے بڑھائل ہاتھ بندے ہو
عباس اومدی ملت یاد آندی اے تو شاہت بلے او نظر آندی اے جتھے جوڑی ہاتھ بلے ماں پیو دے نصیب ہو لیکن حسین اکبر دے دا سونا سونا جج مختار
بندے گری عقید بے مالے تیرا بندہ جھولی پھلائی بیٹھے آدھے بندہ دوے بازار چھوڑنا جہادی گدے میں چھوٹا میدان چھلڑنا جہادی چھوٹے اللہ دار معصوم دا سمجھا منا پتہ لگے سجاد لوگ اکبر کفن نہیں دیتا آزادار پھرا نو کھڑا دے جے کفن نہیں دیتا وقت ان گلا جے آخری وار جیوے جلال اگال الوداع کری دیے سینے نال مجلس مکمل کرن واسطے فقط دو بندیاں سترہ سلام کر کے جا رہے ہیں تسا گریے سن کے کیتا سنن تے ویکھنے زمین تے آسمان جتنا فرق ہوندا ہے جڑا قریب تو ویکھن والے ان پردادار حسین دے کریے جوان گل کے کھڑے روتے بزرگ پردے آئے پتہ نہیں لگدا جو سجاد کہڑا ہے پتہ نہیں پیا لگدا جو علی اکبر کہڑا ہے بی بی سمجھ جیوے گلک کے کھڑے رو مل کوئی ایک بھیرا خیمے چھنا مار جاوے حسین جنائے خیمے چھو چامن پائے والے او جوان ماں چھڑے دیئے بھیرا نہیں چھڑے دے چاچیے چھڑے دیئے بھیرا نہیں چھڑے دے عجیب رشتہ ہو گئے بھیری نہ بھیرا وانال چون سالا دی معصوما سر تو چادر لہائیے خیمے تو باہر آ گئیے آدھیے بابا جلدی آ یا سجاد مر سیا یا اکبر یار مجلس دی تکبیر کرا حسینی نے آئے جیوے چھیکر پاس پانی آگے آگے پتر دے گلی چھپائیں بدھائیاں حسین آکے دے بھاوے سوکے اکبر نو میدان آلے پاس دورے آئے علی پر آلے آؤ کربلا پر تدار آئے دا عباس دے سہارے سیالہ دا لیکن حسین عباس روحے تو دفع دورے آلیا دی جوڑی اونو محمد علماء تو تسلی کرائے قرآن سر تے رکھ کے پوچھے آئے جدا آلیا دی جوڑی توڑی ہے مخدوم صاحب ایک سواری آئی دو شہید اصل دا یتیم قاسم کربلا دا حسین دا ہو نقصان جوان ایک لکھا ہے گھر دو جل حسین ایک دفعہ دورے ہے واحد علی اکبر جلو حسین ستارہ دفعہ دورے ہے جنہیں مذہب جماعتم جائے لوے